محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من ذا الذي يشفع عنده إلا بإذنه تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمدی جتے نیویں پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلام دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو ملک دے نام بر علماء خطاب فرما چکے نے ترجمان مسلک اہل حدیث خانوادہ آل رسول حضرت علامہ سید ستین شاہ صاحب نقوی حافظ اللہ تعالی انتہائی خوبصورت شاندار بیان فرما چکے ہیں شیر پنجاب ترجمان مسلک اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب حافظ اللہ تعالی تشریف لا چکے ہیں بس کچھ دیر بعد اسٹیج تے آن والے تفصیلی بیان فرمان گے تساں احباب دا شکریہ اللہ پاک تو جزائے خیر دے نازم اسٹیج ساڑے بھائی فرما رہے سن اونا دی بھی مہربانی تہاڈی مہربانی شکریہ علماء تے آ رہے نے پھر جا رہے نے اصل گل تے تہاڈی ماشاءاللہ عشاء پڑھ کے بیٹھے ہو تے مسلسل بیٹھے ہو تے نازم اسٹیج ایک خطیب نو دعوت دیندا ہے پھر دوبارہ اوندا بیان سندا ہے پھر اگلے خطیب نو دعوت پھر اوندا بیان سندا ہے یہ تہاڈی تے انہاں دی حضرت صاحب دی ڈیوٹی ہے پوری رات انشاءاللہ اللہ پاک قبول فرمائے تہاڈی محبتاں اللہ پاک اس کانفرنس نو ساڈے لئی نجات دا ذریعہ بنائے ساڑھے بزرگ چودھری محمد یعقوب صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تے بیٹھے نے اور انتہائی قابل احترام ساڑھے بزرگ رانا محمد شفیق صاحب بھائی عمر صاحب بھائی محمد انس صاحب اس کانفرنس دی انتظامیہ معاونین مسجد خطیب و امام تساں سارے دوست میں سبنا واسطے دعا کرنا اللہ پاک اس پروگرام نو ساڑے لی نجات دا ذریعہ بنائے آمین کو تھوڑی جی ایکو کٹا کے نہ تھرو بداؤ اے عبداللطیف صاحب نے اللہ پاک اے بھائی نو بھی برکتاں تا فرمائے اے تھوڑی جی اور بدا دیو تھرو اللہ توڑے ساؤنڈ اندر برکتاں دے رب تو انو بھی تندرستی عطا فرمائے ہر فرضی نماز دے بعد جڑا بندہ آیت الکرسی دی تلاوت کردہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بندہ فوت ہوئے گا ڈائریکٹ جنت جائے گا پھر کو سبحان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی نبی پاک نے ڈیوٹی لگائی غلہ اناج آٹا دانا ان دی نگرانی واسطے ایک لمبی روایت ہے بخاری مسلم دی پیارے آقا علیہ السلام نے ڈیوٹی لائی تے رات نے چور آگیا انہیں آٹے دی بوری چکی تو روپیہ تے حضرت ابو ہریرہ نے بھی تو پڑھ لیا چورا تینوں شرم نہیں آن دی
کہنے لگے جی میرے نکے نکے نیانے بھوک مر گئے بہت غربت. انہیں رویا ترلا ترلا کیتا. حضرت ابو ہریرہ نے ان دا ترلا من کے انہوں آزاد کر دیتا. کئی دوستان یہ حدیث مصطفیٰ کئی باری سنیے یاد آ گئی. صبح دن چڑھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال حضرت ابو ہریرہ دی ملاقات ہوئی. آپ نے پوچھا ابو ہریرہ سنا رات تیرے قیدی دا کی بنے. سبحان اللہ. اجے حضرت ابو ہریرہ نے کوئی گل نہیں کی تھی. آسمان والے رب نے ساریاں رات دیاں باتاں اپنے محبوب نو پہلے ہی دس دیتی. ان ہوا الا وحی یوحا. سونے انہیں ترلا کیتا میں تے چھڑ دیتا. فرمایا آج رات انہیں پھر آنا ہی. جد رسول اللہ نے فرما دیتا تو پھر تے شک ہی نہیں رہے. دوجی رات ذرا ان دی تاڑ چ رہے تو ادھی رات انہوں پھر آیا آٹے دانے دی بوری چکی پجن لگیا تو پھر تو پھاڑ لے. انہیں پھر ترلے کیتے رب دا واسطہ پکا وعدہ ہون میں نہیں آؤندا اج میں نو جان دے. حضرت ابو ہریرہ نے اندے منتاں ترلے دیکھے تے آزاد کر دیتا. دوسرے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا سنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو کیا بنیا تیرے قیدی دا سونے ہو. انہیں منت کی تھی میں جان دیتا. فرمایا آج تیجی رات انہیں پھر آؤں. وہ تیجی رات پھر آگئے. حضرت ابو ہریرہ نے لمحہ پا لیا تو انتے گوڑا رکھ لیا. آج میں تینوں نہیں جان دینا سویرے بن کے نا نبی پاک کو تنوں پیش کرنا ہے. 2 دن تو ترلے واسطے کر کے چلا گیا. آج نہیں جان دینا. کہنے لگا میں نو آج جان دے ہو نکے نکے نیانے نے بڑی منتاں ترلے تے ایک میں تو انہوں وظیفہ ذکر بڑا پیارا دس کے جانا ہے. میں نو چھڑن دا وعدہ کر لو. حضرت ابو ہریرہ نے وعدہ کر لیا رضی اللہ تعالی. جان لگیا کہہ گیا آیت الکرسی پڑھ لیا کرو کوئی بھی نقصان نہیں ہوئے گا. اللہ پاک دی بندہ ضمانت چاہ جندہ ہے حفاظت چاہ جندہ. اگلے دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ملاقات ہوئی. رات دی گل سنائی. آپ نے فرمایا ابو ہریرہ وہ خود جھوٹا شیطان سی گل تینوں چنگی دس گیا ہے. سبحان اللہ. ہن مینوں تسی بول کے سارے دسنا ہے نبی پاک دا دور ہوئے آٹا دانا جمع رسول پاک نے ڈیوٹی لگائی ہوئے پہرے تے صحابی کھڑا ہوئے شیطان آ کے آٹا دانا چوری کر کے لے جائے. آپ دے دور تے حضرت ابو ہریرہ انہوں پکڑ لین رضی اللہ تعالیٰ. آج کل اسی آٹا دانا چینی رکھیے کی خیال ہے. کھان پین دا اناج ساڑھے گودام جو پیا ہوئے تو سانوں معافی ملے گی. رسول اللہ دے دور اگر شیطان چوری تو باز نہیں ہے سانوں معافی دے گا. کوئی سمجھ آ رہی کہ کوئی نہ بلا اولا ساڑھے تے کرانج جڑے ساڑھے حالات نے تے ایک نہیں آنا ڈاراں دیاں ڈاراں قافلے آنگے تے چوکے مال لے جان. روزانہ میاں بیوی دی لڑائی کدے پتی ختم کدے چینی ختم کتے آٹا ختم. انج ہوندہ ہے کہ نہیں بولو ایماندار. خدا دی قسم شام نو صبح کرے خود اور خواتین نو ای جا کے حدیث سناؤ آیت الکرسی دی تلاوت کرن صبح شام بیکھو اللہ پاک توڑے اناج اندر کنیاں برکتاں پاندہ. تسی جڑے آٹے دانے پہ آگے لے آندے ہر چوتھے دن کولا چوکے آن گوانڈ جو دارے انشاءاللہ اللہ پاک برکتاں پائے گا. تے اے شیطان دے انہا کمہ تو رب محفوظ فرمائے گا. میرے نال وعدہ کرو گل لگے توریے صبح شام جیڑا کچن ہے یا گودام ہے غلہ اناج جتے پہ ہے انشاءاللہ پڑھ کے کوئی بھونک مارو گے انشاءاللہ. انج نہیں ذرا شیران دی طرح سجی بان کھڑی کر کے آیت الکرسی پڑھ کے صبح شام اپنے اناج گودام غلے تے بھونک مارو گے انشاءاللہ. لو اللہ پاک توڑے مال دی حفاظت فرمائے. پیارے بھائیو آیت الکرسی وچوں کو چند الفاظ میں پڑھے. من ذلذی یشفع عندہ الا باذنہ. کون جڑا قیامت والے دن اللہ پاک نہ گل کرے قیامت والے دن شفارش کرے رب دی اجازت دے بغیر قیامت نو کوئی بول بھی سکے گا نہیں. کسی نو جرت ہی نہیں میدان معاشر اندر کوئی بولے یا گل کرے. حضرت جبرائیل بھی چپ کر کے کھڑے نے. حضرات میری طرف دھیان کرنا ملائکہ فرشتے بھی نہیں بول رہے. لکھیا کہ تھے قرآن کہہ رہے ہیں
30واں پارا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے رب دا قرآن آیا ہے. اللہ پاک فرماتے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون. ساڑھی باری آندھی ادھو جدو بندے تک جاندے ہیں. اب کہو سبحان یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا. اللہ پاک دے ملائکہ فرشتے قطاراں دے اندر کھڑے نے. جناب جبرائیل فرشتیاں دے کمانڈر بھی چپ کر کے صف اندر کھڑے. کسے نو جرت نہیں بولن گل کرن. لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا. ادھر میری طرف دیکھو. اللہ پاک فرماندے نے اوہی بولے گا جنہوں اللہ پاک بولن دی اجازت دین گے. رب دی اجازت دے بغیر کوئی بھی نہیں بول سکے گا, کوئی گل نہیں کر سکے گا. میدان معاشر اندر سب تو پہلا بولن دی اجازت اللہ پاک امام کائنات نو دین گے صلی اللہ علیہ وسلم. مسلم دی روایت سنو. آقا فرماندے نے لوگ میدان معاشر اندر مارے مارے پھر دینے. نفس و نفسی دا عالم میں اجے حساب و کتاب دا آغاز نہیں ہویا. لوگاں دیاں باکاں پہلے پہ جان گیاں. اے مارے مارے بابا جی آدم نبی کل جان گے. حضرت آدم نبی جواب دے دین گے. مارے مارے نو نبی کل جان گے. حضرت ابراہیم نبی کل جان گے. موسیٰ نبی کل جان گے. سارے انبیاء باری باری جواب دے دین گے. عیسیٰ نبی معذرت کر دے جواب دے دیں فرمان گے لوگو آج میں تو انو اس ہستی دا نام دسن لگاواں جیندے رب نے پہلے گناہ بھی معاف کر دیتے نے, جیندے رب نے پچھلے گناہ بھی معاف کر دیتے. جیندی ذات معصوم ہے اوہی تواڈی سفارش کرے گا. اس ہستی دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم. رسول اللہ تو علاوہ آج کوئی تواڈی سفارش کر سکے گا؟ رانا شفیق صاحب حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کاموں کی والے ببر شیر اتھے بڑی پیاری گل کیا کر دے. اے سن لو میری طرف دھیان کرو. فرمایا کر دے محشر دے دن جدوں توپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں ہونا. اور محشر دے دن جدوں توپنے ستونا کوئی پیر تیرا نظری نہیں ہونا. تے دربان جنت نے کنڈا نہیں لونا جب تک محمدی اشارہ نہیں ہونا. جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم. جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے. ہر نبی اوتھے ایہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا. کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اتوڑی نو چھڑ دے
लसूड़ी नू छड़ दे ज़माने दी सारी पसूड़ी नू छड़ दे पर हादी मुहम्मद नू छड़िया गुजारा नहीं होना कोई पीर तेरा सहारा नहीं होना। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम सब तो पहले क़यामत वाले दिन सिफारिश करनगे वो भी रब दी इजाजत नाल। आका फरमांदे अंबिया नफ्सो नफ्सी जवाब दे देंगे ते लोग तुरदे तुरदे मेरे को ला जाएंगे। इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं इन लोगों की मैं सिफारिश करने वास्ते तुर पवांगा जिथे रब्बे नफ्सी दा वाजा। आका फरमानगे रब्बे उम्मती अल्लाहुम्मा उम्मती। हाफिज मोहम्मद अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह कौ रहमहुल्लाह ताला अल्लाह पाक हाफिज साहब दी कबर नू जन्नत दा बाग बनाए। हजरत हाफिज साहब ते बड़ी प्यारी गल करया कर दे सुनो ध्यान ना। मखलूक खुदा दी एक वाज़े शेखुपुरियो सुन सुन जरा ध्यान नाल। अल्लाह पाक दियां रहमतां ने अब बोल दे ने अल्लाह पाक दियां रहमतां ने। हाफिज साहब दा क्या प्यारा अंदाज फरमाया कर दे मखलूक खुदा दी एक वाज़े महबूब रबाना एक पासे सारे जग दी धरती एक पासे सारे जग दी धरती एक पासे मेरा अर्द सुहाना एक पासे ते रब्बे नफसी आवाज़ा रब्बे नफसी आवाज़ा एक पासे रब्बे उम्मती तकाज़ा एक पासे हर पासों आवाज आ रही है रब्बे नफसी। आमीना दे लाल फरमांदे ने अल्लाहुम्मा उम्मती रब्बे उम्मती। कुरान पता की आमदा है अल्लाह फरमांदे ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुअमिनीना रऊफुर रहीम। इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां शाना सिफतां की ने। मैनू तुहानू तकलीफ आए मेरे आका दे दिल ते बात गिरां गुजर दिए। आप चाहते ने ज्यादा तू ज्यादा लोग रब दे अजाबां तू बच के जन्नत दे वारिस बन जान। इधर मेरी तरफ देखिया जे प्यारे आका साथियां दे नाल तुर पैणगे सजदे पै जाणगे। रावी बयान करदा एक दो नहीं तीन या चार मरतबा लंबा सजदा करनगे। अल्लाहुम्मा उम्मती रब्बे उम्मती। इथे एक हदीस सुनिया जे आका फरमांदे ने लोगो अल्लाह पाक ने हर नबी नू एक मकबूल दुआ दा इख्तियार दिता। दुआवां कर लो तुहाडियां दुआवां कबूल ने। हर नबी ने एक एक अल्लाह पाक दे हाथ दुआ इल्तिजा कर लईए। जदों रसूलुल्लाह दी बारी आई है मेरे आका फरमांदे ने मेरे अल्लाह मैं दुनिया ते दुआ कुछ नहीं करना चाहता अपने लिए कुछ नहीं मंगना चाहता। ये दुआ मैं सांभ के रखना चाहना वा कल क़यामत नू अपनी उम्मत दे हक अंदर दुआ करांगा अपनी उम्मत दे हक अंदर दुआ करांगा। लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुअमिनीना रऊफुर रहीम।
رسول اللہ فرماندے نے میرے اللہ میری امت نو معاف کر دے رب امتی اللہم امتی آپ سجدے پہنے امت لی دعاواں کر رہے اللہ پاک فرماندے نے سونیو سارے سجدیوں چک لو جی میں کہیں دے جاؤ گے میں تو اڈا رب انجی کردہ جاواں گا رب نے کرم دی جھان کرنی جس دم یار نے ہاں کرنی ماشاءاللہ لو جی آپ صاحب لوگ جاگ پہ نہیں لگتا ہے عشاء تو بعد ہون دوبارہ جلسہ شروع ہویا ہے اللہ تو انہوں سلامت رکھے تے تو اڑیاں محبتاں قبول فرمائے رب نے کرم دی جھان کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ پاک فرما رہے سر سجدیوں چک لے سونا سر سجدیوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی اور نبی پاک سر سجدیوں چکے پہلی گل فرما رہے نے میرے اللہ پہلا بخش دے ربا امت میری پہلا بخش دے اللہ امت ساری اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی اور اللہ پاک فرما رہے ہیں میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگدارے جیڑا تیرے آنکھیں لگدارے آج جنت اس دن کرنی جس دم یار نے ہاں کرنی رسول اللہ فرماندے صحیح مسلم دی روایت ہے میری پوری امت جنت نو جائے گی مگر جن جنت جان تو انکار کر دیتا صحابہ دنوں سونے ہو بھلا جنت جان تو بھی کوئی انکار کرے گا آپ نے فرمایا جن نے میری تابعداری کی تھی وہ جنت جائے گا جن نے نافرمانی کی تھی گویا کہ جنت جان تو انکار کر دیتا پیاریوں میری طرف دھیان کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سب تو بڑی سفارش سب تو پہلی سفارش یہ گل سمجھ آ گئی حضرت ابو ہریرہ کول بیٹھے نے رضی اللہ تعالیٰ عنہ آندھے نے سوڑے ہو بڑی سفارش تو آڈی پہلی سفارش بھی تو آڈی لیکن ہوئے کی کندے حق اندر سوڑے ہو وہ کون خوش قسمت بھاگا مقدرہ والے لوگ نے جنہ دے حق اندر تو آڈی سفارش ہوئے گی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم مسکران لگ پہ آقا فرما دینے ابو ہریرہ میں نو اندازہ سی ایک گل تو ہوں میرے کل پوچھنی ہے کیوں تینو حدیثاں سنن دا شوق بہت زیادہ ہے تینو حدیثاں سنن دا شوق بہت زیادہ حدیثاں یاد کرن دا شوق ہے میں نو اندازہ سی سوال تو ہوں کرنا ہے جے پوچھ لے ایتے سن لے آقا فرما دینے جیڑا بندہ دل دی اتھا گہرائیاں وچوں پڑھ لیندے لا الہ الا اللہ پھر اندے تقاضے پورے کر دے کل دل قیامت ہوئے گا میرے پاک پیغمبر فرمان دینے رسول اللہ فرمان دینے اس بندے دی میں سفارش
کرانگا رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا حضرات چار لگاتار پہ در پہ چار حدیث میں اور پڑھ لگا میری طرف دیکھنا آقا فرماتے نے جیڑا بندہ سویرے 3 وری پڑھے جیڑا بندہ شام نو 3 مرتبہ پڑھے پڑھنا کیے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا اللہ پاک دے رب ہون تے اساں راضی رسول اللہ دے نبی ہون تے راضی اسلام دے دین ہون تے راضی جیڑا بندہ 3 مرتبہ سویرے پڑھے 3 مرتبہ شام نو پڑھے میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے رسول اللہ فرمان دینے اندہ ہاتھ پڑھ کے اندہ گوٹ بھی پڑھانگا شفارش بھی کرانگا باں پڑھ کے اس بندے دی جنت نو نال لے کے جاوانگا رسول اللہ شفارش بھی کرنگے گوٹ تو پکڑ کے جنت نو نال لے کے جانگے جیڑا رضیتو باللہ 3 مرتبہ صبح شام پڑھے ایک روایت اور سنو بڑی کمال درجے دی آقا فرماتے نے جیڑا 10 وری سویرے تے 10 وری شام میرے تے درود پاک پڑھے جیڑا راج کے پڑھے کسرت نال پڑھے گناہ معاف ہو جاندے نے رب راضی ہو جاندے نے بن منگے اللہ پاک حاجتاں پوریاں فرما دیندے بن منگیاں حاجتاں پوریاں ٹینشناں مک جاندیاں نے رنج ختم ہو جاندے نے پریشانیاں مک جاندیاں نے دکھ ختم ہو جاندے جڑا کسرت نال نبی پاک تے درود پڑھے درود پاک دکھاں دا علاج جڑا 10 وری صبح شام پڑھے نبی پاک فرماندے نے لوگو صبح شام 10 مرتبہ جڑا بندہ میرے تے درود پاک پڑھ دے کل دن قیامت ہوئے گا اندی شفارش کرانگا رب دیاں جنتانوں نال لے کے جاوانگا 2 حدیث کٹھیاں اور سنان لگا آقا فرماندے نے لوگو جیڑا بندہ مدینے رہندیاں حوصلہ کرے صبر کرے دکھ آئے مصیبت آئی ہے کوئی پریشانی ٹینشن آئی ہے بیماری آگئی ہے تے مدینے دے اندر دن گزار دے حوصلہ کر دے صبر کر دے مشکل وقت اندر مدینے پاک صبر کرنے والا بندہ میرے آقا فرماندے نے کل قیامت نو اندی شفارش کرانگا انہوں اپنے نال جنت نو نال لے کے جاوانگا تے جڑا بندہ مدینے فوت ہو جائے مدینے سا مک جان مدینے زندگی ختم ہو جائے اے وفات پا گئے ہیں امام کائنات فرماندے نے لوگو ایسے بندے دی کل قیامت والے دن خدا دی قسم ایمان دی گواہی بھی میں محمد دیاں گا ان دی شفارش بھی کرانگا تے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا اچھا میں نو ایمانداری نہ بول کے دوسو رسول اللہ اگر کسے بندے دی ایمان دی گواہی دے ان دی شفارش کرن تے جنت نو نال لے کے جان دوسو کوئی چھوٹی گل ہے اب بولو کتنی بڑی سعادت دی گل ہے اللہ کرے رب العالمین سانو صحیح معنی اندر عمل کرن دی توفیق دے اور رسول اللہ دی شفارش دا سانو حقدار بنائے کو آمین دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اے نہیں میں کہنا تسی مر جو مدینے جا کے اللہ پاک تو انہوں تندرستی دے تو جدو موت ہے چنگی آئے یہ تو کہیں انہوں چاہ چڑھ جاندہ تقریر سن کے نا جذباتی ہو جاندے وہ تو یا اللہ میں نے مدینے رکھ لے یہ تھے ہی رکھ لے یہ تو پھر دعا قبول ہوگی ایک بندے دی وہ بیمار ہو گیا واہ بیمار ہو گیا بکر ٹرن تو اللہ کہنا یا اللہ میں وہ کیا میرے پاکستان نکے نکے نیانے بچے نکے نکے بیوی کلی چھڑ کے یا اللہ اس دفعہ جان دے دے پھر گاں بڑے دن پہے نے اسے واسطے میں نے جدوں نے سنے میں کہ پھر انہوں انج کہہ دینے ہیں کہ اللہ پاک تو انہوں تندرستی والی لمبی زندگی دے جدوں موت آئے دیر نال جدوں بھی آئے اللہ پاک انج دی موت دے ادھر روح نکلے ادھر جنت دے دروازے کھول جائیں اے ٹھیک ہے نا کہو آمین پھر حضرات میری طرف دیکھنا دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارت
زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ محبوبان دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اے عمر بھائی نے سانگ لائے یہ جدو گئے نا عمرے تے انہوں نے کہا بیان کروانا 2 گھنٹے میں بیان کیتا تے لوگ کہتے ہیں اور کرو اللہ پاک پھر انہوں نے دوبارہ عمرے تے لے جائے تے اللہ پاک سانو ہی لے جائے تو انہوں سارے انہوں لے جائے کہو آمین لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے نہیں فکر دھوپ تھنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا بڑیے ایک دلگ بنا مولا ڈیو پیمسی کو لے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے باگ دے اتھرو تا تھم دے سانو رج رج کے زمزم پہلا مولا جڑے مسجد نبوی منارے نے اللہ دی رحمت بازو کھلارے نے تھاواں ملیاں نبی پیارے نے او تھاواں جلد وکھا مولا میں عرض کر رہا میری طرف دھیان کرنا من ذلذی یشفع عندہو الا باذنہ کون جڑا قیامت نو اللہ پاک دی اجازت دے بغیر بولے کسے نو جرت نہیں سب تو پہلی شفارش نبی پاک دی آپ رب دی اجازت نال بولنگے سب تو بڑی شفارش آپ دی حضرات ہون میں تھوڑی گل لگے توڑنا چاہنا ایک سوال پیدا ہوندہ ہے کیا رسول اللہ تو علاوہ اور بھی شفارشاں ہون گیاں یا کوئی نہ پے در پے اور بھی شفارشاں ہون گیاں اللہ پاک اجازت دینگے رب دی اجازت نال کئی شفارشاں ہون میں ترمذی دی ایک روایت پڑھن لگا میری طرف دیکھو نبی پاک فرمان دینے لوگو جیڑا بندہ 3 مرتبہ سوال کردہ ہے یا اللہ سانو جنت الفردوس دا حقدار بنا دے سارے گج کے کہو آمین یا اللہ جنت اندر اعلیٰ مقام دے دے یا اللہ سانو ادھی رات دا ویلا ہو گئے ہے سردی دیاں ٹھٹر دیاں راتاں تیری رضا لئی قرآن سن رہے ہیں پڑھ رہے ہیں یا اللہ یہ سارے میرے بزرگ بھائی تیرے کل جنت دا سوال کر دے سانو جنت اندر اعلیٰ مقام دے دے جیڑا بندہ 3 مرتبہ جنت دا سوال کرے رسول اللہ فرماندے نے رب کعبہ دی قسمیں جنت خود بول کے کہن لگ جان دیئے یا اللہ انہیں مانگ لے چلو انہوں عطا کر دے انہوں جنت دا وارث بنائی دے حضرات جیڑا بندہ 3 مرتبہ سوال کرے اس بندے دی جنت شفارش کرن لگ جان دی جیڑا بندہ 3 مرتبہ کہہ دے وے یا اللہ سانو عذاب جہنم تو بچا لے آمین کو یا اللہ پچھلی رات دا ٹیم ہے تیرے بندے التجاواں کر دینے پہ ساڑھی حاضری قبول کر لے عذاب جہنم تو یا اللہ تیری پناہ چونے عذاب نار تو بچا لے جیڑا بندہ 3 مرتبہ صرف 3 مرتبہ عذاب جہنم تو رب دی پناہ طلب کرے نبی پاک فرمان دینے یہ جہنم بول بول کے شفارش کرن لگ جان دیئے یا اللہ یہ تیرا بندہ میرے تو بچنا چاہن دے تیری پناہ اندر آنا چاہن دے جہنم کہیں دیئے میں شفارش کرنیاں انہوں میرے کل بچا کے اپنی پناہاں دے اندر للے امیاں موقع بن گئے ہیں تے پچھلی رات دا ٹیم میں مل کے ذرا محبت نہ کہہ لئے معافیاں دے کلمج پھیرے اللہ سونیاں
پتہ لگتا جے جیڑا غلطیاں دی رب کل معافی مانگدا ہے گناہگار بھی ہے تے معافی مانگ لے خدا دی قسم رب نو بڑا پیارا بندہ جیڑا معافی مانگدا ہے اللہ پاک کو اولاد دے گا مال دے گا رحمت دا میاں پا دے گا جیڑا معافی مانگدا ہے رب دا قرآن کہندا ہے گناہ بھی معاف ہو جان گے بلکہ اللہ پاک گناہاں نو نیکی اندر تبدیل کر دین گے کہہ لو ذرا مل کے محبت نال معافیاں دے کلم جبیر اللہ سونیاں گل تینوں ہے پسند تیرے اللہ سونیاں چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں آندے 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 میں تو ہو گئی دیر اللہ سونیاں معافیاں دے کلمج بھیرے اللہ سونیاں ایک نبی پاک دا سیافی ہے تے بڑا زیادہ بیمار ہو گیا جی میں بندے کہیں دے نا اے بندہ منجی نال منجی لگ گیا ککھوں ہولا ہڈیاں دی مٹھ کمزور ہو گیا ڈاڈا بیمار آمینہ دے لالیں دی تیمار داری لی تر پہ صحابہ فرماندے نے پتہ کریے کیا مسئلہ ہے آپ دے نال آئے تے آقا فرماندے نے پروان نہیں کی گل منجی نال منجی بن گیا اتنا کمزور بیماریاں بڑھ دیا جا رہی ہیں وہ کی کیڑی بیماری لگ گئی ہے کی کہیں دا رہنا ہے اللہ پاک نو کی ہو گیا ہی تے رون لگ پیا اے غلام نبی پاک دا رو کے کہن لگا سونیو بل تنظر نفس ما قدمت لغدن واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر جانا ہے اوتھے پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا اللہ پاک دے سامنے کیڑا منہ لے کے جانا ہے ڈر بڑا لگدا ہے بڑا ڈر لگدا ہے اے محبوبہ ہر ویلے میں اپنے خالق مالک نال کوئی گل کردا رہنا یا اللہ جڑے میں دنیا تے گناہ کیتے نے عذاب دینا ہی دنیا تے دے لے قیامت نو کچھ بھی نہ کمی اے میرے اللہ گناہاں تے بدلے جیڑی پکڑ کرنیاں دنیا تے کر لے عذاب دینا ہی دنیا تے دے لے جو پوچھ کچھ کرنیاں دنیا تے کر لے یا اللہ قیامت نو کچھ نہ آگھی میدان معاشر اندر یا اللہ کچھ نہ آگھی اے محبوبہ ہر ویلے اے دعا کرتا رہنا یا اللہ گناہاں دے بدلے عذاب دینا ہی تھے دے لے میرے آقا دیاں کھان چمک اٹھیاں آقا ناراض ہو کے فرما دینے پروانے آؤ کیوں انجدیاں گلہ اپنے مالک نال کرتا رہنا ہے تینو انجدیاں گلہ نہیں کہنیاں چاہی دیاں بلکہ انج کیا کر ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنا وقنا عذاب النار یا اللہ دنیا دے اندر آخرت اندر بہتری اچھائی ساڑھے نصیب اندر کر دے یا اللہ عذاب نار تو اساں تیری پڑھا چاہنے دنیا آخرت دی بہتری دا سوال اللہ پاک تو رب دے اللہ پاک تو جہنم دے عذاباں تو پڑھا طلب کرنا آقا فرمان دے اے کسرت نہ پڑھیا کر انہیں ہفتہ ڈیڑھ ہفتہ دعا کی تھی ہفتہ ڈیڑھ ہفتہ دعا کی تھی سنو نوجوانوں بابیوں اللہ پاک نے انہوں تندرستی دے دیتی ہے ان دیاں ہڈیاں وچوں بھی بیماری کٹ کے مکمل تندرستی عطا کر دیتی ہے محدثین آندے نے میری طرف دیکھو اے فاطمہ مسجد رضی اللہ تعالیٰ عنہ جام کے دے اندر آنے والو اگر تو آڈے اندر کوئی پرانی مرض والا بندہ شوگر دا مریض ہارڈ پرابلم پرانی تو پرانی مرض لے کے بیٹھے
بیٹھا ہے رب دا واسطہ ادھے منٹ لئی میری طرف توجہ کرو میں بڑی پتے دی گل دسن لگا تو انہوں ایک تحفہ دین لگا میری طرف دیکھو پرانیاں بیماریاں والا جڑا کہندہ مولانا آپ بیمار ہاں بیوی بیمارے بچے بیمار نے کرے میڈیکل سٹور بڑے میں خدا دی قسم انہوں نے تحفہ دین لگا محدثین آندے نے اے دعا پڑھو صبح پڑھو شام پڑھو دنے پڑھو رات پڑھو اٹھ دیاں بیندیاں رج رج کے کسرت نال پڑھو رج کے کسرت نال دعا پڑھنا ساڈا کم میں پرانیاں تو پرانیاں بیماریاں ہڈیاں وچوں بھی کڈ کے شفا دے دینا عرش والے رحمان دا کم میں پڑھنا کیے ربنا آتینا میرے نہ پڑھو ہاں ذرا یاد ہو جائے ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار کسرت نال جڑائیں دعا پڑھدا ہے محدثین آندے نے اللہ پاک پرانیاں تو پرانیاں مرضاں تو شفا دے دے گا انشاءاللہ پڑھو گے ایک پہلے وعدہ ہے دوجہ جے انشاءاللہ پڑھو گے میں گل لگے تورا جیڑا تین مرتبہ عذاب جہنم تو رب دی پناہ طلب کرے جہنم بول کے سفارش کرے گی یا اللہ انو جہنم تو بچا لے اپنی پناہ اندر للے من ذلذی یشفع عندہو الا باذنہ پے در پے سفارشاں ہونگیاں حضرات میں بخاری مسلم پڑھن لگا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن فرمان دینے انصار دیاں بیبیاں نو نبی پاک نے فرمایا بیبیوں جن دے 3 بچے فوت ہو جان ماں باپ صبر کر دینے کل دن قیامت ہوئے گا اے 3 بچے ماں جڑے بچپن فوت ہو گئے نے ماں باپ صبر کر دینے اے بچے قیامت نو ماں پیاں دی شفارش کرنگے جنت نو نال لے کے جانگے سننا ذرا تیان نال ایک بی بی کہن لگی سونے ہوں جن دے 2 بچے فوت ہوئے ہون میرے آقا فرمان دینے جن دے 2 بچے بچپن فوت ہو گئے ماں باپ صبر کر دینے کل دن قیامت ہوئے گا یہ 2 بچے بھی ماں پیاں دی شفارش کرنگے ایک بی بی کہن لگی کاش اسا پوچھ لیں دیاں لیکن اسا پوچھیا نہیں کاش پوچھ لیں دیاں جن دا ایک بچہ فوت ہویا ہوئے یقیناً نبی پاک نے فرمانا سی صبر کرو قیامت نو ایک بچہ بھی شفارش کرے گا ایتھے ایک نبی پاک دی اور حدیث سناوا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دا ایکو صحابی ہے میرے پاک پیغمبر دا ایک صحابی گل سنے ایک صحابی ہے ان دا ایکو بیٹا ہے اولادہ دین والا کون ہے پتر تیاں دین والا گھر کے بولو کون ہے ایک نبی پاک دا ایسا غلام ہے جندہ ایکو بیٹا ہے سننا ذرا تیان نال ایکو بیٹا ہے بیٹا بیمار ہویا بیٹا فوت ہو گیا اور نوجوانوں بیٹا ماں باپ دا مستقبل ہندہ ہے بیٹیاں تے بڑا مان ہندہ ہے بیٹیاں تے ماں پیاں نو بڑا مان تران ہندہ ہے بیٹیاں نہ نسلہ چل دیاں نے ادھر میری طرف دیکھو اے پت ہٹا تو نہیں لبتے تو لبدی پھریں بازار کڑے اے سودا نقد بھی لبدا نہیں تو لبدی پھریں ادار کڑے اولاداں دین والا کونے بولو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یسبجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر صحابی دائی کو بیٹا
ہے بیمار ہو گیا فوت ہو جاندہ ہے انہیں پتر دی جدائی دا دکھڑا تے صدمہ دل نال بہتا گہرا لا لیا بہتی ٹینشن لے گیا روندہ رہندہ ہے ہمیشہ آنسو بہاندہ رہندہ ہے انہیں گھروں باہر نکلنا بند کر دیتا ہے اس صحابی نے آنا جانا بند کر دیتا ہے جب بعض دفعہ بندے نو ٹینشن اتنی لگ جاندی ہے کول پیا فون بجدا رہے بندہ فون چک کے کال گل کرنو دل نہیں کردا حضرات میری طرف دیکھنا صحابی دا بیٹا فوت ہوئے ٹینشن لے گیا روندہ رہندہ ہے بازار جانا باندے مسجد نبی اندر جانا باندے رسول اللہ نال ملاقاتاں باندنے ہمیشہ ہی روندہ رہندہ ہے روندیاں بیمار ہو گیا حضرات کمزور ہوندہ جا رہے ہیں اور نوجوانوں بابے او گل سنے آنجے جدو بندے نو دکھ گھیرا پالین تے خدا دی قسم پھر کسے نہ ملاقات کرنو جی نہیں کردہ پوچھ لیا جے کسے دکھی مجبور نو جیڑا دکھاں دے اندر گھریا ہوئے جے روٹی کھاندے کھانا چنگا نہیں لگدا دکھی بندہ بستر تے لیٹ جائے ساری رات کروٹاں بدلدا رہندے نیند نہیں ہوندی یا اللہ جڑے دکھی مجبور آئے نے دکھ دور کر دے آمین کو اولاداں دے دکھ ماپیاں نو لمیاں کر دیں دینے اولاد نو کنڈا چوے ماپیاں نو برداشت نہیں اے قرآن میرے ہاتھ اندر جے سورہ یوسف پڑھ لے آجے اولاد دے دکھ دی وجہ نال بوڑے باپ یعقوب دیاں کھان دی بنائی چلی گئی ہے اولاد دے دکھ نے ابا جی یعقوب علیہ السلام نو لمیاں کر دیتے ہیں تے رو کے آندے کینے انما اشکو بسی و حزنی الاللہ دکھا نو ٹالن والا کون ہے فرمان دینے میں اپنے دکھ دا حال اپنے دل دا حال اپنے رب نو سنا رہے ہیں میری طرف دیکھنا یہ دنیا ہے یہ تے ازمیشاں ہونیاں دکھ ہونے تکلیفاں ہونیاں اے میرے اللہ اساں جاننے ہیں تیرے نبی نے فرمایا ہے دنیا زمیشن دا کر رہے یا اللہ جنت نہیں جنت اندر کوئی دکھ نہیں ہونا یا اللہ جنت نہیں اے دنیا ہے اے تے دکھانے تے ہونا ہے یا اللہ جب تیرے بندے پچھلی رات دا ٹیم ہے ہاتھ چوکے دامن پھیلا کے کہہ رہے ہیں یا اللہ ازمیشانے ہونا ہے دکھانے ہونا ہے بیماریاں نے ہونا ہے لیکن ایسا تیرے نکم میں گناہگار بندے ہیں اسی اتنا دکھاں دا پار نہیں چک سکتے ازمیشہ جوگے نہیں یا اللہ تھوڑا کو گمہ دے پارانو ہولیاں کر دے یا اللہ غمہ تو نجات دے دے دکھانو ہولیاں کر دے یا اللہ کوئی ساڑھے لئے آسانی پیدا کر دے آمین کو استاد محترم آگے نے آجو استاد محترم ولی الرحمن حافظ محمد یوسف پسروری صاحب آگے نے تو میں انشاءاللہ کل مقامہ آجو استاد جی ادھر کرسی ہے کوئی ادھر کرسی جو کلے ہو جی پیارے بھائی چودھری غلام مرتضی وڑیچ صاحب آگے اللہ پاک برکتہ عطا فرمائے ادھر بزرگان پر پنجاب صاحب زندہ باد یہ سنانا جی جدو نبی پاک نے پونڈا دیکھا کھرا لائے مہربانی یہ سنانا استاد محترم آگے اللہ پاک حضرت آپ صاحب نے تندرستی والی لمبی زندگی دے پیارے بھائی چودھری غلام مرتضی وڑیچ صاحب پیارے بھائی عبدالوہاب صدیقی صاحب میں درخواست کر رہے ہیں یا اللہ جڑے دکھی مجبور آئے نے دکھ دور کر یا اللہ جڑے بیمار آئے نے مکمل تندرستی دے دے یا اللہ بیماری دیاں ٹینشنہ کاروبار دیاں ٹینشنہ اولاد دیاں ٹینشنہ جو دکھی آئے نے یا اللہ بچے بوڑے ہاتھ چوکے کہہ رہے یا اللہ دکھ دور کر دے آمین کو
ये सहाबी दुखी है, रोंदा रहिंदा पुत्र दी जुदाई अंदर परेशान है। एक दिन नबी पाक पूछदे ने, फरमाया सहाबियो मेरा फलां गुलाम किथे? दसिया सोहणियो ओंदा कलोता बेटा बीमार होके फौत हो गए ते उन्हें घरों बाहर निकलना बंद कर दिता है। आका फरमांदे ने आओ फिर चली उंदे नाल गलबात करिए। साथी नाल ने इंदे घरे आए। आका फरमांदे ने भी की गल है, क्यों परेशान है? ते रो के आंदा सोहणियो इक्को ही बेटा सी मेरा, इक्को ही मेरा बेटा सी, ओ मेरे दिल दा टोटा, ओ मेरा जिगर सी, बच्चा मेरा फौत हो गया है ते मेरा दिल हुण बाहर निकलन नूं नहीं करदा। मैं बड़ा परेशान हाँ। मैं पूछना चाहना फसलां कच्चियां कट्टे पक्कियां कट्टे, मर्जियां दा मालिक कौन है? बोलो कौन है? इस जग विच बंदिया परौना है तू आया, परौनियां नूं जाना पैंदा ए, परौनियां नूं जाना पैंदा ए। इत्थे किसे भी नहीं पक्का डेरा लाया, परौनियां नूं जाना पैंदा ए। कंधा दे के तैनू टोरना जहान ने, मिट्टी थले आउणा तेरी इस उच्ची शान ने, तेरे अमला ने रहना है बकाया, परौनियां नूं जाना पैंदा है। नीम मौत दियान हवा वगी, लोगो बस दे शहर वीरान हो गए। उल्लू बोल देनी सुंजियां बैठकां ते, खाली बंदियां बाज मकान हो गए। जिन्ना बागां दे गए ने टुर माली, ओ सुक के ढिंगरां वांग हो गए। जिन्ना दे पुत नहीं जहान उत्ते गुम, उन्हां दे नामो निशान हो गए। इस जग विच बंदिया परौना है तू आया, परौनियां नूं जाना पैंदा है। कल वारस एक विरासत दे आपस विच लड़दे वेखे मैं, गल पग्गों हत्थी एक दूजे नूं तौणों फड़दे वेखे मैं। एक कहंदा ऐ टोए टिब्बे तेरे ने, ऐ पत्थर धरती मेरी आ, दूजा कहंदा पत्थर धरती मेरी आ, ऐ टोए टिब्बे तेरे ने। धरती ने क्या फकीर दोवें बंदे विच हनेरे ने, ना मैं इंदियां ना मैं इंदियां, ये दोवें बंदे मेरे ने। इस जग विच बंदिया परौना है तू आया, परौनियां नूं जाना पैंदा ए। इत्थे किसे भी नहीं पक्का डेरा लाया, परौनियां नूं जाना पैंदा ए। पुछो ना मावां नूं उन्हां मावां दा की हाल, पुछो ना मावां नूं उन्हां मावां दा की हाल। टुर गया जिन्ना कोलों सोना प्यारा लाल, उन्हां मावां इन्हां मावां भी दुख सीने लाया, परौनियां नूं जाना पैंदा है। रसूलुल्लाह फरमांदे ने की गल ओ क्यों परेशान है, क्यों रोंदा रहिंदा? सोहणियो बेटा फौत हो गया। मेरे आका फरमांदे ने क्या तू चाहना है? कल क़यामत नूं जन्नत दे बूहे ते जदों जाए, तेरा बेटा जन्नत दे दरवाजे ते तेरा इंतजार करदा है। जी सोहणियो आका फरमांदे ने उठ खड़ा हो, सबर कर। सबर करना तेरा काम है। तेरा बेटा कल क़यामत नूं जन्नत दे बूहे ते तेरा इंतजार भी करेगा, तेरी सिफारिश करके रब दियां जन्नतां नूं नाल लेके जाएगा।
من ذلذی یشفع عنده الا باذن کون ہے جڑا قیامت نو بولے کسے نو جرت نہیں وہی بولے گا جنوں اللہ پاک اجازت دین گے ٹائم کافی ہو گیا ہے دو کو شعر پڑھنا یہ میرا چاندنے جی عمر بس ایک بھائی دی ویکھو نا جی میرا بیان ویسے 9-10 بجے سے تے مینوں پیارے بھائی چودھری غلام مرتضیٰ وڑائے صاحب دا پیغام آیا کہ استاد محترم کہہ رہے ہیں تو آخری بیان کرنا ہے ساڑھے تو پہلے جڑے مہمان آگے انہاں تو آگے میں کہا ٹھیک ہے بھائی انس کہنے لگے جی تو اڈے استاد محترم دا حکم ہے بے جو لمحے پہ جو کھیر کھا لو تقریر تو اڈی ہونی ہے حافظ صاحب تو پہلا کیونکہ حافظ صاحب نے پتا سی بھی میرا پتر بابا کٹ جائے گا میں پہنچ 4 بجے آواں 3 بجے آواں لگیا رہے گا تے باقی علماء مہمان نے انہوں دل کرے جاڑ دن کیوں جی تے ایسے لئے پھر میری ڈیوٹی لگ گئی میں کہا چلو بیٹھے ہیں جی انشاءاللہ تے بیخ لو پھر اللہ دے فضل و کرم نہ پہنچ گئے نے واہ دیر ہوگی پہنچ گئے نے زیارت بھی کر لیجئے تے میری تقریر ہے کوئی 2 گھنٹے دی باقی ہے او میں ادھار کر چلنا رانا شفیق صاحب نے میں نے محبت نہ کیا ہے عمر بھائی نے تے انس بھائی نے وہ کہندے جی جب تک ساڑھی زندگی ہے ہر سال تسی کانفرنس تے آؤنا ہے تو جی ایڈوانس ہی میں نے حکم کر دیتا تے میں بھی ایک کر درخواست کی تھی جے جیوندہ رہا زندگی رہی تے آندے رہاں آئے انشاءاللہ استاد محترم نال بھی ہوئی ہے میرے نال بھی ہو گئی ہے جے زندگی رہی آندے رہاں گے تے انشاءاللہ ہر سال دسمبر دا پہلا ہفتہ تے ڈیوٹی دین دے رہاں گے گل زندگی دیئے اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے وہ جڑا منو یاد نہیں ہوئی سنا دینا بڑا سے کو ہندہ جے وچھوڑے آندی اگ دا اور 2 کو شعر سن لو ویسے فرمائشاں بہت زیادہ نے استادہ نے تقریر کرائی ہے تہجد دا ٹائم ہو گیا ہے بڑا سے کو ہندہ جے وچھوڑے آندی اگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپے آندے مٹڑے بولان دا جواب نہیں کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپے آندے مٹھڑے بولان دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا باپ ٹر جاوے تے مار دی جدائی ہے باپ ٹر جاوے تے مار دی جدائی ہے پوچھیں دے کولوں جندی ٹر گئی مائی ہے دکھ خون چوس لیندہ دکھ خون چوس لیندہ یارو رگ رگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا ایک باری مل کے پڑھو رب رحمہما جے ٹر گئیے قبر اندر ویر آماں نئیوں لبنی اور سجنا ماں نئیوں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غما تو سر چھپاون لئی کدرے بیچاں نئیوں لبنی ویر آماں نئیوں لبنی تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا تو کر خدمت دعاواں صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں والوں کدے
ਨਾ ਨਹੀਂ ਲੱਭਨੀ ਅਵੀਰਿਆ ਮਾਂ رب رحمہما کما ربیان صغیرہ چودھری غلام مرتضی وڑائے صاحب دے والدین نو اللہ پاک مکمل تندرستی دے بڑی محبت بڑا پیار کر دینے اور بڑا بار بار فون تے رابطہ اللہ پاک انہوں جزائے خیر دے استاد محترم نو ماشاءاللہ چکی پھر دے تے دین دا کوڑا پجا رہے ہیں اللہ پاک چودھری صاحب نو تندرستی دے تے بابا نات خان جن نات خان نے سارے دے تایا جی استاد محترم حافظ مولانا عبدالوہاب صدیقی صاحب اللہ پاک انہوں سلامت رکھے تندرستی والی لمبی زندگی دے تے ولی الرحمان ترجمان حق و صداقت حافظ محمد یوسف پسروری صاحب میری تو اڑی جند جان اللہ پاک انہوں نظر باتو بچائے اور زیادہ تو زیادہ دین دا کم لے تا دیر انہوں دا سایہ شفقت اللہ پاک ساڑھے تے قائم دائم رکھے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین